نعرہ تکبیر، حرمت رسول پر، حرمت رسول پر، مسلک حق مسلک اہل حدیث مولانا محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سامعین محترم، تساں احباب نے میرے تو قبل جماعت دے جید خطباء اور علماء دے خطابات سنے، اور میرے تو بعد بھی انشاءاللہ یہ سلسلہ جاری اور ساری رہے گا۔ میرے تو قبل ترجمان مسلک اہل حدیث اور خطیب پاکستان حضرت مولانا سید سبطین شاہ نقوی حافظہ اللہ نے مسلک دی حقانیت نو بڑے ہی اچھے انداز دے اندر بیان کیتا ہے۔ اللہ انہاں دا بیان کرنا تساں احباب دا سننا اللہ قبول فرمائے۔ میں سورہ توبہ دی آخری آیت تو پہلی آیت پڑھی جس دے اندر اللہ رب رحمان نے پیغمبر دی اوصاف جمیلہ دا تذکرہ بیان فرمایا۔ اس کائنات دے اندر اللہ نے جنی مخلوقاں نو پیدا کیتا ہے، بعض نے کہا 18,000 مخلوق ہے، بعض نے کہا 14,000 ہے، بعض نے کہا 70,000 ہے۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھا وما یعلم جنود ربک الا ہو، لشکر اور جہانہ دی تعداد دا علم جڑا ہے وہ کسے جن انسان دے کول نہیں، صرف رب رحمان دے کول۔ لیکن ساریاں مخلوقاں دے وچوں اللہ نے انسان نو سب تو اعلیٰ بنایا۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء نو افضل بنایا، پھر 1,24,000 انبیاء دے وچوں 313 رسولاں نو افضل بنایا، پھر 313 رسول دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا ہے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ السلام، پنجویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر انہاں 5 رسولاں دے وچوں ذات اور بات، صورت اور سیرت، حسب اور نسب، نام اور مقام دے لحاظ نہ سب تو اعلیٰ، سب تو بالا، بلکہ بالا تر اگر بنایا ہے تو او آمینہ دے لال محمد نو بنایا ہے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں حضرت شاہ صاحب دی بات نو ہی اگے ٹورنا چاہنا
پیغمبر دی شان اور عظمت مقام نو ہر اہل حدیث مندا ہے. جیڑا پیغمبر دی شان دا منکر ہے وہ پکا بے ایمان ہے. اور جیڑا بات یہ اہل حدیث تے الزام لگاندا ہے کہ اہل حدیث نبی دا ادب وڈے بھائی جنہ کردے نے، اہل حدیث دا مسلک اور منہج اور دعوت سنیے. اسی آنے لوگوں جنس دے اعتبار نہ آقا بشر نے اور مرتبت اور شان دے لحاظ نہ سید البشر نے. آپ دی عظمت شان پوری کائنات دے اندر مسلم ہے، لیکن آپ دی شان نو ودان دے حوالے نہ کہ آپ نو کیا جائے کہ انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ. پیغمبر دی عظمت اور شان نو ودانا اے گناہ اے گمراہی. عموماً ہے جڑا جلوس جا رہے ہے جنہ پاکستان دے اندر بدامنی پیدا کی تھی، انہاں ہر چیز ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دے دی تھی. اگر کوئی بندہ انہاں دا زخمی ہو گیا اتے بندہ پڑھ رہا ہے انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ. نبی علیہ السلام نو مختار کل کہنا. اہل حدیث دا مسلک اور منہج اے کہ ذات دے اعتبار نہ اللہ تے نبی دی ذات ایک نہیں، بات دعا دی ایک ہے. ذات اللہ دی الگ ہے، پیغمبر دی الگ ہے. یہودیاں نے حضرت عزیر نو کیا وقالت الیہود عزیر ابن اللہ، کیوں کیا ہے؟ انہوں نے کیا جی حضرت عزیر نو اللہ نے 100 سال تو بعد زندہ کیتا ہے. فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، اللہ نے 100 سال تک موت دی آغوش چ رکھیا. ثُمَّ بَعَثَهُ، پھر اٹھایا. قَالَ كَمْ لَبِثْتَ، میرے عزیر کنی دیر ٹھہرے؟ جواب آیا قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ. ہن حضرت عزیر نو علم غیب نہیں کہ 100 سال گزر گئے تے بابیاں دیاں تے بلیاں بھی علم غیب رہ جاندیاں نے. بابے پیچھے رہ گئے، بلیاں آگے لنگ گئی ہیں. بول دے نہیں ہو بابے دی بلی جنی یار میوں کر دی انہیں ہی مہمان ہوندے نے. انہیں کسی 8 میوں کیتا مرید ال مہمان نہ آ گئے. انہیں کہا بابا تیری اج بلی بھول گئی ہے. انہیں کہا کی ہویا ہے نے 8 میوں کیتا مہمان نہ آئے نے. انہیں کہا 9واں بھابی ہے، ساڈی بلی بھابیاں نو نہیں مانتی. بھئی جنہ دی رجسٹریشن قرآن کر رہے ہیں ولیاں دی. اصحاب کہف 309 سال ستے اٹھے، اللہ نے پوچھا بھی قال کم لبثتم، کنی دیر ٹھہرے؟ سارے ولیاں نے کہا قالوا لبثنا یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ. میں کہا جنہ دی رجسٹریشن قرآن کر رہے ہیں، رحمان کر رہے ہیں، انہاں نو پتہ نہیں 309 سال لنگ گئے تے بابا دا جن نے وہ 10 دن دا تھوڑے گھر چ توید کتھے نپے نے. میں کہا نبی سلیمان دے جنہاں نو تے پتہ نہیں لگا کہ نبی سلیمان فوت ہو گئے نے. جب تک وہ ڈنڈا جیڑا ہے وہ دی طاقت ختم نہیں ہوئی سوٹے دی، نبی سلیمان ڈگے نہیں، جنہاں نو پتہ لگا نہیں. میں کہا نبی سلیمان دے جنہاں نالو بابے دے جن تگڑے نے. یہ سارا کچھ ہی دسی جاندے بھی توید تینو تیرے چھوٹے بھرا نے پائے نے، وہ گھر ڈانگو ڈانگی ہوئے نے. رجسٹرڈ ولیاں نو پتہ نہیں. آئیے اس طرح ہی عیسائی کہنے لگے وقالت النصارى مسیح ابن اللہ، عیسیٰ بھی اللہ کا بیٹا ہے. بلکہ عیسائی کٹھے ہو کے نبی علیہ السلام کو آئے، کہنے لگے جی اسی تھانو نبی مناں گے، کلمہ پڑھاں گے، شرط ایک کہ تسی حضرت عیسیٰ علیہ السلام دا نام دس دیو، اسی تھوڑا کلمہ پڑھ لینے.
نبی علیہ السلام پریشان ہوئے، آواز آئی ان مسل عیسیٰ عند اللہ کمثل آدم۔ میرے محبوب تسی انہاں نوں دو ٹوک کہو نا کہ تسی آدم دے ماں تے باپ دا نام دس دیو، میں عیسیٰ دے باپ دا نام دس دینا۔ کہنے لگے جی آدم دا تے ماں باپ ہی کوئی نہیں۔ فرمایا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکتا ہے، وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں۔ ان اللہ علی کل شیء قدیر۔ یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے، عیسائیاں نے کیا عیسیٰ اللہ دا بیٹا ہے۔ ساڈے موجودہ معاشرے کیا کہ نبی نور من نور اللہ، صرف نور نہیں، نور من نور اللہ، اللہ دے نور وچوں نور ہے۔ مشرکین مکہ نے کیا فرشتے اللہ دیاں بیٹیاں۔ قرآن نے کیا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ، انہاں لوکاں نے زمین دی دھرتی تے کفر کیتا ہے جنہاں انبیاء نو چک کے اللہ دے وجود دا حصہ بنایا۔ ایک ایک بات نو بڑی توجہ نہ سننا۔ پھر قرآن نے نفی کی تھی، فرمایا الحمدللہ الذی لم یتخذ ولدا۔ اجے آواز نہیں آئی۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ فرمایا ساریاں تعریفاں اس اللہ واسطے نے، اللہ دی ذات کون ہے جڑی اولاد تو پاک ہے۔ لم یتخذ ولدا۔ سنیے گجراں والے دے باسیو، اہل حدیث دا پیغام، اہل حدیث دے مسلک دے وکیل دی بات نو اپنے ذہن دی تختی تے منقش کر کے لے جاؤ۔ اللہ دی ذات جڑی اولاد تو پاک ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام سناوا۔ فرمایا بدیع السماوات والارض انا یکون لہ ولد وَلَمْ تَكُنْ لَهُ صَاحِبَةٌ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ زمین آسمانہ نو نئے سرے تو پیدا کرنے والا کون ہے؟ اجے آواز نہیں آئی، کون ہے؟ اللہ ہوئے انا یکون لہو ولدن، اللہ دی ذاتوں ہے جدی اولاد کوئی نہیں۔ ولم تکن لہو صاحبہ، اللہ دی ذاتوں ہے جدی بیوی کوئی نہیں۔ وخلق کل شیء، ہر چیز نو پیدا کرنے والا ہے۔ وہو بکل شیء علیم، ہر چیز نو جانن والا ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو۔ اللہ فرماتے ہیں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ قرآن دی ایک واحد صورت ہے جنہوں اللہ نے احد تو شروع کیتا ہے، احد تے ختم کیتا ہے۔ عربی گرامر دے اندر میرے استاد محترم حضرت پروفیسر سعید کلیروی صاحب حافظہ اللہ تشریف فرمان ہے، جماعت تے جید علماء تشریف فرمان ہے۔ عربی گرامر دے اندر دنیا دا واحد لفظ اللہ جدی تسنیہ بھی نہیں تے جدی جمع بھی نہیں، اور جدے نام دی تسنیہ جمع نہیں وہ دی ذات دی تسنیہ جمع کیوں بنا دے ہو؟ سونیا کہہ دیو اللہ احد، احد پہ معنی واحد، اللہ کلہ، اونچی بولو اللہ، جنہ دا کلہ ہوئی بولے آجی اللہ، اللہ کلہ، اللہ الصمد۔ سمد دے پنجی مانے محدثین نے لکھے نے، سمد انہوں آندے نے جڑا کسے دا محتاج نہیں، پوری کائنات او دی محتاج ہے، خود کھاندہ نہیں پوری دنیا نو کھواندہ ہے، خود پیندہ نہیں پورے جہان نو پلاندہ ہے، خود پہندہ نہیں پوری کائنات نو پہناندہ ہے، خود سوندہ نہیں پوری دنیا نو سواندہ ہے، خود مرنا نہیں پوری کائنات نو نے مارنا ہے۔ اللہ سمد۔ لوگوں جدی بیوی نہیں بچے نہیں، جڑا بیوی بچیاں تو بے نیاز ہے، سورے سالیاں تو بے نیاز ہے، کنبے قبیلے تو بے نیاز ہے، برادری تو بے نیاز ہے، بہن پائیاں تو بے نیاز ہے، اللہ تو سارے رشتیاں تو کیوں بے نیاز ہے؟ فرمایا لم یلد ولم یولد، لم یلد
وہ بولو تو صحیح یار تھانوں تے آندی ہے نا سورت اخلاص آندی ہے نا بول دے نہیں کیونکہ ساڈے ملک دے اثر اکثر وزیراں نوں نہیں آندی بول دے نہیں میرے ربانی صاحب ماشاءاللہ تشریف لائے نے میں معذرت ویکھ نہیں سکیا موسٹ ویلکم جی ربانی صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے اور اچھی کہہ دیو آمین فرمایا اللہ میاں لد ولم یولد او نہ کوئی او دا مائی باپ ہے نہ او کسے دا مائی باپ ہے ولم یکن لہ کفوا احد لوگو کوئی نبی کوئی پیر کوئی ولی او دا کوئی بھی ہم پلہ نہیں او کلہ ہی ہے اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تکنا تو مر رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہش کچھ ہوروی پڑھ لئیے کیتا پا بند سبنو تو اتا کلا آخ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آگ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آگ کے تکبیر مسئلہ کیا لے حدیث المدد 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 رہبران رہنما حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا مولانا محمد یوسف مسروری صاحب پھر اللہ دی ذات لم یلد ولم یولد تے میرے نبی دی ذات دیواری آئی فرمایا یا ایوہ النبی کل ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین پھر کہہ دیو سبحان اللہ اے میرے پیغمبر کہہ دیو اپنیاں بیٹیاں نو اپنیاں بیویاں نو مومنہ دیاں عورتاں نو لوگو بنت دی جمع بناتے امرأتن دی جمع نساء ہے زوج دی جمع ازواج ہے پتہ ہے لگ دے سید تو میرے نبی دیاں بیٹیاں بھی ہیں نے لیکن اللہ دی بیٹی کوئی نہیں نبی دیاں بیویاں بھی ہیں نے اللہ دی بیوی کوئی نہیں میرے پیغمبر دا خاندان بنو ہاشم ہے اللہ دا خاندان کوئی نہیں نبی دا قبیلہ قریش ہے رب دا قبیلہ کوئی نہیں نبی دے باپ دا نام عبداللہ اللہ دا باپ کوئی نہیں نبی دی ماں دا نام آمن ہے اللہ دی ماں کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام دے جنم والی بستی مکہ ہے تے دفن والی بستی جیڑی ہے مدینہ ہے اللہ دی جنم والی بستی بھی کوئی نہیں تے دفن والی بستی بھی کوئی نہیں پھر تینوں مننا پائے گا میرے نبی دی ذات مخلوق ہے اللہ دی ذات خالق ہے نبی دی ذات عابد ہے اللہ دی ذات معبود ہے نبی دی ذات ساجد ہے اللہ دی ذات مسجود ہے میرے پیغمبر دی ذات فانی ہے اللہ دی ذات معبود ہے اللہ دی ذات جڑی موجود ہے اللہ دی ذات علا کل شیء قدیر ہے نبی دی ذات سراج منیر ہے اللہ دی ذات مختار کل ہے نبی دی ذات امام کل ہے اللہ دی ذات غوث اعظم ہے نبی دی ذات امام اعظم ہے اللہ دی ذات سبحان ربی العظیم ہے نبی دی ذات وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ہے اللہ دی ذات دستگیر ہے نبی دی ذات پیر ہے میرے اللہ دی ذات غوث اعظم ہے نبی دی ذات امام اعظم ہے اللہ دی ذات جڑی ہے عرشتے کلی ہے نبی دی ذات فرشتے کلی ہے اللہ دی ذات دی خدائی چ کوئی شریک نہیں میرے مصطفیٰ دی مصطفائی چ کوئی شریک نہیں اللہ دی ذات خالق ہے نبی دی ذات مخلوق ہے اے مسلک اہل حدیث دا پیغام ہے نبی تے اللہ دی ذات ایک نئی بات دعا دی ایک ہے وہ سمجھ آ رہی ہے کہ کوئی نہ وہ بولو دے صحیح اللہ دی ذات خالق ہے اونچی بولو نبی دی ذات
تے پھر مینوں کہندے جیڑا خالق مخلوق نہیں، جیڑا عابد معبود نہیں، جیڑا ساجد مسجود نہیں، جیڑا فانی موجود نہیں، جدی قبر ہے او داتا نہیں، جیڑا داتا ہے او دی قبر نہیں۔ دلیل نمبر 2، اللہ دی ذات دی واری آئی، فرمایا اللہ لا الہ الا اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہ دی ذات ہوئے جیڑی زندہ قائم رہے گی۔ اللہ دی ذات دی واری آئی، اللہ فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين۔ ادھر میرے وال ویکھو، ہو وال حیو او جیوے جیوے نت جیوے، او ول حیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ اللہ دی ذات جڑی ہے قائم زندہ ہے، وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ۔ میرے محبوب جی بھروسہ او دیتے کرو جڑا زندہ ہے، جنہوں کدی موت نہیں آئے گی۔ اللہ دی ذات زندہ ہے، زندہ رہے گی، قائم ہے، قائم رہے گی۔ نبی دی ذات دیواری آئی، اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ نبی دی ذات دیواری آئی، فرمایا سونیا زبان نبوت چو اعلان کر دے ہو، قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین۔ سونیا زبان نبوت چو اعلان کر دے ہو، میری زندگی تے میری موت کتے اللہ فرماندے نے اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ، کتے اللہ فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ کتے اللہ فرماندے نے کل من علیہا فان، اور لوگوں نبی دی ذات کل من علیہا فان، اللہ دی ذات وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، نبی دی ذات کل شیء حالق، اللہ دی ذات الا وجہہ لہ الحکم وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ میرے اللہ دی ذات زندہ ہے، نبی دی ذات دنیا تو چلی گئی ہے۔ رب نے زبان نبوت چو اعلان کرا دیتا ہے، جاؤ باب وفات النبی پڑھو، اماں جی عائشہ نے پورا نقشہ ہی کھینچ دیتا ہے۔ جس دن اللہ دے نبی فوت ہوئے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریگی و ریگی داخل علی عبد الرحمن بن ابی بکرن بیادہی سواکن۔ جگاں دے پیر دی پیاری بیوی میری امی فرما دیا نے، آقا جدن دنیا تو گئے، گھر بھی میرا ہے، واری بھی میری ہے، تے گود بھی میری ہے۔ اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے۔ میرے پائی عبد الرحمن داخل ہوندے نے، انہاں دے اچ مسواک ہے، جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے، مسواک تے ٹیک ٹکی لگ جاندی ہے، میرے محبوب دیاں نظراں جم جاندیاں نے۔ اماں جی فرما دیاں نے وارف تو میں پہچان گئی، تے میں کہنی فَقُلْتُ آخُذُهُ
اللہ رسول پکڑ کے دیا میرے محبوب کو بولیا نہیں جاندہ. آقا سارا لا کے آندے نے ہاں عائشہ. مسواک پکڑ کے دیتی, نبی علیہ السلام کو چتھی نہ گئی. اماں جی فرماندیاں نے میں نرم کر کے دیا. آقا پھر سارا لا کے آندے نے ہاں ہے یا. اماں جی فرماندیاں نے میں مسواک نو چنگی طرح نرم کر کے دیتا ہے. میرے پیغمبر نے مسواک دھوتی نہیں اوویں ہی منہ پا لئی. تے ہن 6 بال ہو جاندے نے تے پوچھدے نے بیوی دا ہے جھوٹا کھا لینا چاہیے. میں یہ مسئلہ ہن درپیش ہے, بول دے نہیں. اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے آپ نے مسواک کی تھی, پورا نقشہ صحیح بخاری دے اندر موجود ہے. جگاں دے پیر دنیا تو رحلت فرما گئے. اماں جی عائشہ فرماندیاں نے قد مات نبیکم, صحابیو تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نے میرے پیغمبر تے چادر پئی ہے یمنی داری دار. اس چادر تے گجراں والے دے باسیو کوئی کلمہ نہیں جے لکھیا, کوئی کل نہیں جے لکھے. نبی دے پاک وجود تے کلمے تے آیت الکرسی والی چادر صحابہ نہیں پائی. آج تو اس وجود تے اتے کلمے تے آیت الکرسی والی چادر پانا ہے جنہیں کدی زندگی چ نماز ہی نہیں پڑھی. میرے پیغمبر دی میت پاک سوار منگل بدھ تک پئی رہی ہے. آئیے ذرا جدو صحابہ نے آپ نو غسل دیتا ہے, غسل دین تو بعد نبی علیہ السلام نو دفن کیتا ہے. اما عائشہ دے حجرے دے اندر اس طرح پردہ لمکیا ہے تے حضرت فاطمہ دیاں نے انس اج اس وجود تے مٹی پا دیتی جے جدا کدی تھک وی تہاں زمین تے ڈگن نہیں سی دیتا. میرے پیغمبر دی ڈاچی اٹھا الاصابہ فی تمیز صحابہ. حافظ ابن حجر دی او لوگوں حضرت میرے پیغمبر دی ڈاچی 14 دن پیغمبر تو بعد زندہ رہی. کچھ کھادا بھی نہیں, کچھ پیتا بھی نہیں. ظالمہ تو پنگڑے پا رہے ہیں. میرے پیغمبر دی وفات والے دن 12 ربیع الاول والے دن نبی دے ایک صحابی نے حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی نے انہاں دا مدینے تو بعد ڈیرا ہے. انہاں دے بچے نے دسیا باجی نبی پاک فوت ہو گئے نے. انہاں چیخ ماری, اکھاں دی بینائی سلب ہو گئی. صحابہ دے نے اکھاں دی بینائی گوا بیٹھا ہے عبداللہ. تے عبداللہ کی آندہ ہے مینوں اس بینائی دی لوڑ ہی کوئی نہیں جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں آونا. میرے پیغمبر دا وجود پاک آج بھی قبر پاک دے اندر موجود ہے. اہل حدیث دا مسلک اور منہج سنو. نبی دے انبیاء دا ایک خاص ہے کہ انہاں دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی. جس طرح میرے پیغمبر نو دفن کیتا ہے میرے پیغمبر دا وجود پاک قبر پاک دے اندر قیامت تک ہوویں ہی رہے گا. میں کہہ مرزیو مرزا دی قبر بھی پھولو قادیاں دے اندر تے جے دی قبر چو سور نہ نکلیا تے مسلک اہل حدیث چھڑ دیاں گے. بول دے نہیں یار, کو گل دی سمجھ آؤں ڈائی جے کوئی نہ. مولانا یوسف دکھڑوی رحمت اللہ علیہ انہاں دا ایک مرزائی نہ مناظرہ ہویا نا. مولانا فرمان لگے مرزے دی قبر چاج بھی آگ بال دی ہے. آندہ نہیں, قادیاں لے گئے تے ویکھیا مرزے دی قبر تے پہنچے آگ بار رہی ہے. مولانا نو نظر آ رہی, مرزائی نو نظر نہیں آ رہی. مولانا نے دعا کی تھی اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے دی نظر کو بھی پردہ ہٹا دے. جدو پردہ ہٹیا تو مرزائی پیچھا نو نسیا. مولانا فرمان لگے کی ہوئے ہی اگے نو ہو پیچھا نو کیوں جانا ہے نا, واقعی آگ بال نہیں. آج تو بعد میں مرزائیت تو توبہ کرنا. جاؤ قادیاں دی اندر, قادیاں دے مرزائیاں نے بات کہی کہ مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ قادیاں دی اندر آ کے اس بات دا حلف دے قرآن سر تے رکھ کے کہ مرزے دی موت مرنا مبالے دی شکل جو ہی ہے. اگر وہ حلف دین تو بعد مولانا ثناء اللہ مرسری 1 سال زندہ رہ جائے اسی قادیاں دے مرزائی جرے نے مرزائیت تو توبہ کر لانگے. مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ نو پتہ لگا گئے حلف دیتا تے نال کیا تسا کیا ہے کہ 1 سال مولوی ثناء اللہ زندہ رہ جائے, میں 5 سال زندہ رہاں گا. ساتھی کہنے لگے مولانا انہا سال کیا تو ہی 5 سال. مولانا فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے. آج میں 50 سال دا بھی اعلان کردہ منو کچھ نہیں سی ہونا. آج میں 50 سال دا بھی اعلان کردہ منو کچھ نہیں سی ہونا. میرے بھائیو اہل حدیث دا مسلک منہج جگان دے پیر عبد حبیب علیہ السلام دنیا تو چلے گئے, قبر باغ موجود
تے اللہ زندہ ہے وہ زندہ رہے گا. نبی تے اللہ دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے. آئیے دلیل نمبر 3 لا تاخذہ سنۃ ولا نوم. اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے اچھی بولو نیند بھی. تے نبی دی ذات ہوئے جنوں اونگ بھی آؤندی ہے نیند بھی آؤندی ہے. حدیث صحیح البخاری دے اندر ہے جگہ دے پیر جا رہے نے رستے دے اندر قیام کیتا ہے. آقا فرماندے نے بلال اسی سون لگے ہاں تو سونا نہیں. تو اذان بھی کہنی ہے نماز واسطے بھی ٹھانا ہے. صحابہ سوں گے آقا سوں گے تے بلال نے نا ٹیک لائی اٹھنی نا پھر ٹائم اجے واہ میں بھی لک نہ سیدھا کر لاں. تے بلال علی بھی سوں گئے صبح سورج دیاں کرنا چہرہ نبوت تے پہیاں بلال جی جی یا رسول اللہ تینوں کیا سی نماز واسطے ٹھانا ہے تے تو آپ بھی سوں گئے ہیں. تے بلال کی آندے نے سونے جس رب نے تھوانوں سوایا انہیں منوں بھی جیڑا سوں جائے مشکل کشا. وہ بولو تے صحیح یار. جیڑا سوں جائے مشکل کشا جنوں اونگ آئے حاجت روا مختار کل نہیں ہوندا. تے جیڑا مشکل کشا ہے انہوں نینداں آؤندیاں ہی نہیں. انہوں نینداں نبی موسیٰ ایک دن کہنے لگے اللہ ہی تو ہی سوندے نہیں. فرمایا نہیں. فرمایا منوں اونگ بھی نہیں آؤندی. اللہ وہ کی ہوندی. فرمایا اراؤ کوہ تور تے پھڑا کے نا 2 بوتلاں پھڑا دیتی ہیں. فرمایا کھلوتے ہی رہا جے اونگ آئی ہاتھ ٹلے ہوئے بوتلاں چھٹیاں ٹوٹ گیا. موسیٰ بوتلاں توڑ دیتیاں. اللہ اونگ آ گئی. فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں. لا تاخذہ سنۃ ولا نوم. میں سو جاندا آدم دی توبہ قبول کون کردا. میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا. میں سو جاندا درائے کلزم چ موسیٰ نو سکے پیری پار کون لگاندا. میں سو جاندا دنیا دے لوگوں زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا. میں سو جاندا 18 سال تو بعد ایوب نو شفاواں کون دیندا. میں سو جاندا ہائے ہائے یعقوب 40 سال تو بعد نگاہاں کون دیندا. میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا. میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تیواں چ کون سندا. آنا میں سو جاندا ساریاں دائیاں چھڈ کے تر گئیاں حلیمہ دی گوچ نبی نو کون پاندا. میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا. میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسمانہ دی سیر کون کراندا. اوے رواں جاگ دا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کراں. اور رواں جاگ دا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کراں انگلاؤندا نہیں. تو پھر بھی میرے بھوئے آؤندا نہیں. کہو لا الہ جنہ دا اللہ دے یقین ہے تو ہی تے مانے اچھی کہو لا الہ الا اللہ. تے گل بڑی پیاری ہے میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں. اوہ چوکی دار بھی کوئی بٹھایا نہیں. کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ. خالی ہاتھ آویں جولی بھر دیواں تینوں صحت اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں. کہو لا الہ الا اللہ. اللہ دی ذات نو اونگ بھی نہیں آؤندی پیغمبر دی ذات نو اونگ بھی آؤندی ہے. اللہ دی ذات سوندی نہیں میرے محبوب سو جاندے نے. نبی تے اللہ دی ذات ایک نہیں بات دعاں دی ایک ہے. آئیو اگے میں چلا وما کان ربک نسیا. اللہ دی ذات بھول دی نہیں تے نبی دی ذات بھول جاندی ہے. حدیث صحیح البخاری چ جگاں دے پیر نے زور دیاں کنیاں رکعتاں پڑھائیاں صلی الظہر خمسن. کنیاں پڑھائیاں 5. پوچھی بولو کنیاں پڑھائیاں. اللہ رسول اگے 4 اج 5. فرمایا نہیں میں 4 ہی پڑھائیاں نے. صحابہ 5 تے اللہ رسول کہہ رہے نے میں 4. اگر نبی نو علم غیب سی 5 نو 4 کیوں آندے رہے. پھر کی ہویا ہن جے کو مولوی 5 پڑھا لے نا اگلے دن اپنا اکارے کینٹ چو ایک فوجی دا فون آیا منو. وہ کہنے لگا جی پسروری صاحب ساڑھے مولوی صاحب نے 3 پڑھا کے سلام پھیر لئی ہے. کہاں کہا جی مولوی 3 پڑھیاں نے. انہیں کہا مڈو شڈو پڑھنی ہے.
ਤੇ ਦੂਜੀ ਦਫਾ ਪੜਾਈਆਂ ਹੁੰਦੇ ਪੰਜਾਂ ਦੇ ਸਲਾਮ ਫੇਰ ਲਈ ਹੂ ਹੁਣ 3 ਠੀਕ ਨੇ 5 ਠੀਕ ਨੇ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਪਿਛਲੀ ਦਫਾ ਇੱਕ ਰਹਿ ਗਈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਇੱਕ ਵੱਧ ਪੜਾ ਦਿਓ ਤੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਹੁਣ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਪੜ੍ਹਨੀ ਪੈਣੀ ਹੈ ਇਹ ਫਾਸਕ ਹੋ ਗਈ ਹੈ 5 ਪੜੀਆਂ ਨੇ ਪਹਿਲੀ ਵੀ ਫਾਸਕ ਹੋ ਗਈ ਹੈ ਮਾਜ਼ਲ ਮੈਂ ਕਿਹਾ ਉਹਨੂੰ ਪਤਾ ਫੌਜੀ ਵਿਹਲੇ ਹੁੰਦੇ ਨੇ ਵੀ ਇਸੇ ਆਰੇ ਹੀ ਲਾ ਕੇ ਰੱਖੋ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ 5 ਪੜੀਆਂ ਨੇ ਜੀ ਅੱਲਾ रसूल फरमाया साजादा सजदा तईन ओ चीप गो नबी ने 2 सजदे कीते ते आका फरमांदे ने कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम अनसा कमा तनसऊन फाइजा नसीतु फज़क्किरूनी मैं थोड़े वांगू बशर हाँ अगर जिवें तुसी भुल जाते हो मैं भी भुल जाना वा भुल जावा तो याद करा दिया करो आपने असर दियाँ 4 पढ़ानियाँ सन 2 पढ़ाइयाँ सिहाबा पढ़ के निकल गए एक झटका आदमी पेंडू आदमी है इनू सुलयदैन क्या आन के अल्लाह रसूल नमाज कम हो गई फरमाया नहीं अल्लाह रसूल तुसी भुल गए हो फरमाया नहीं तो फिर 2 क्यों पढ़ाइयाँ फरमाया नहीं मैं 4 पढ़ाइयाँ ने सिहाबा नू बुलाया भैया सुलयदैन की अल्लाह रसूल सच कह रहा है 2 ही पढ़िया ने 2 और पढ़ाइयाँ फिर सजदे कीते सजदा साहब फिर आपने वही कलमे कहे मैं थोड़े वांगू बशर हाँ जिवें तुसी भुल जाते हो मैं भी भुल जाना जदों मैं भुल जावां याद करा दिया करो अल्लाह रसूल पीछे अल्लाहु अकबर कहिए फरमाया नहीं भुल जावां तो पीछे अल्हम्दुलिल्लाह कहिए फरमाया नहीं ला इलाहा कहिए फरमाया नहीं जदों मैं भुल जावां कहो सुबहान अल्लाह सोने तुसी भुल गए हो अल्लाह भुलन तो पाके नबी दी जात भुलदी ने भुल जाती है अल्लाह दी जात भुलदी नहीं नबी ते अल्लाह दी जात एक नहीं बात दुआ दी एक है 5वीं दलील वमा तशाऊना इल्ला यशा अल्लाह जो अल्लाह चाहे वो ही हुंदा जो नबी चाहे बोलो तो सही वो क्या सी ना शाह साहब बयान कर रहे सन जो अल्लाह तो रसूल चाहे नहीं जो कल्ला अल्लाह चाहे कुल्ला अमली कुल नफसी नफ़अ वला ज़र्रा इल्ला माशा अल्लाह सोने कह दो मैं अपनी जान दे नफे नुकसान दा मालक नहीं मगर जो अल्लाह चाहे आप ते वही नहीं आई जग्गां दे पीर ते वही जिबरील लैके नहीं आए जिबरील आए सोने जदों भी कोई वादा करो इल्ला यशा अल्लाह की कहना इनशा और दूसरी भी बोलो ना इनशा अल्लाह इनशा अल्लाह कहना अगर अल्लाह ने चाहा महबूब जी तुसी सानू विचों ना कढ़िया करो तुसा भी कहना है इनशा अल्लाह ते तुसी भी जदों कोई वादा करो की कहना है इनशा हाँ मतलब उस हिसाब ना एक चौधरी मझ लैन चला मौलवी साहब कितने चले हो चौधरी साहब मझ लैन उन्हें कहा जी इंशाअल्लाह कहो उन्हें कहा बैया इंशाअल्लाह का कोई लाग ਉਹਦੀ ਕਿ जेब कट ली वो खाली वापस आ गया मौलवी साहब चौधरी साहब मझ नहीं जाती इंशाअल्लाह मंडी गया इंशाअल्लाह जेब कटी गई हुण हर गल नहीं इंशाअल्लाह ठोकी जाए इस वास्ते मेरे भाइयों जो नबी चाहे वो हुंदा जो अल्लाह चाहे वो हुंदा जो नबी चाहे वो हुंदा हजरत ज़करिया चाहते सन कि 120 साल की उम्र च पुत्र ना मिले आंदे सन नहीं अल्लाह को उम्र पुत्र लैन दी ते नहीं ना पहलू मान लिया मंग लिया ते बाद जदों अल्लाह ने कहा तेरे पुत्र देंगा जिहदा ना याहिया होएगा नबी होएगा नेक होएगा अल्लाहु अकबर ते नाल ही आंदे ने जिबरील किवें होएगा मेरी बीवी बांझ मैं बुढ़ा वां इन्नी वस्ताल रासु शैबा सवेद चिट्टा सिर चिट्टा हो गया है अन्नी वहनल अज़्म मिन्नी हड्डियां दी मेख खत्म हो गई है हुण किवें होना है ते जिबरील तेरी तौहीद तो भी जग वार दियां जिबरील आंदे ने काला कज़ाली कल्लाहु यफ़अलु मा यशा पता मैनू भी कोई नहीं किवें होना देण वाला जाने ते लैण वाला जाने आवाज़ आई जदों तुसी चाहते हो पुत्र मिल जाए उदों मैं रब नहीं है चाहता हुण तुसी नहीं चाहते मैं चाहना मेरे नबी तू चाह ना चाह मैं चू चाहना लोगों को दसना चाहना ना देवा जवानी च ना देवा देन ते आवां ते 120 साल की उम्र च ही वो बोलो तो सही हुण नबी इब्राहिम चाहते सन छुरी इस्माइल का गला कट्टे तो रब ने कहा लू भी नहीं कटना इस वास्ते मेरे भाइयों ये अकीदा मुसलम रखो अल्लाह ते नबी दी जात एक नहीं बात दुआ दी एक के उची बोलो बात दुआ दी अल्लाह दी जात खालक है नबी दी जात
मखलूक है। अल्लाह की ज़ात नू मौत नहीं आनी, अल्लाह की ज़ात कायम है, जिंदा है। नबी की ज़ात दुनिया तो चली गई, अल्लाह की ज़ात नू ऊँग भी नहीं आती, नींद भी नहीं आती। नबी की ज़ात सौ जाती है, ऊँग भी आती है, नींद भी आती है। अल्लाह की ज़ात भुलती नहीं, नबी की ज़ात भुल जाती है। जो अल्लाह चाहे वह हुंदा, जो नबी चाहे वह नहीं हुंदा। अल्लाह ते नबी की ज़ात एक नहीं। बात दुआ दी है कि यही मेरे मसलक का पैगाम है, यही मेरे खुताबा है, उलमाए कराम का थोड़े नाम मैसेज है। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।